دے سلسلے شروع ہوئے نے نہ آئیے نہ جدوں تک کے سلسلے رہنے نے آنیے میں قربان جاواں 12 ربیع الاول والی تاریخ وچ ڈاڈا سارا اختلاف سیرت نگاراں دا محدثاں دا کوئی کہندا ہے 9 نو سرکار آئے کوئی کہندا ہے 12 نو سرکار آئے کئی بندے کہندے نے ہس کے کہندے نے تسی 12 نو جھنڈے لاندے ہو 12 نو جھنڈیاں لاندے ہو 12 نو جلوس کڈدے ہو 12 نو لنگر پکاندے ہو حلوے تے لڈو تے برفیاں تے میسو تقسیم کردے ہو 12 نو تے سرکار دی ولادت ہی نہیں ہوئی اسی کہنے ہیں ساڈا کلیجہ بڑا کھلا ہی ساڈے جذبات بڑے پیارے نہیں اسی حضور نبی پاک علیہ السلام دی ولادت دے جشن تے اختلاف نہیں کرنا چاہندے او تو 9 نو جلسہ میلاد رکھ اسی نہ آئیے تے سنی نہ آکھیں تاجدار ختم نبوت قبلہ ڈیٹ دے تاریخ دے اختلاف ہی نہیں الغرض میرا موضوع دور نکل جائے گا حضرات گرامی تاریخ وچ اختلاف آباد رہی ہے لیکن دن وچ اختلاف نہیں کہ نبیاں دے سردار جس رات چاہے وہ رات پیر شریف دی بختاں والی رات سی بھاگاں والی رات سی یہ تے صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 1162 تو ثابت ہے میں قربان جاواں ان ابی قتادہ رضی اللہ تعالی عنہ قال ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم سئل عن صوم الاثنین فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فیہ ولدت وفیہ انزل علی او کما حضرت ابو قتادہ رضی اللہ عنہ ارشاد فرماندے نے نبیاں دے سردار ختم نبوت دے تاجدار تے شہریار دی بارگاہ چ اسی سوال کیتا سونیا تسی پیر دا روزہ رکھ دے ہو حالانکہ دن تے سارے اللہ دے بنائے نے ہفتہ بھی اللہ دا بنایا اتوار بھی اللہ دا بنایا پیر بھی اللہ دا بنایا منگل بھی اللہ دا بنایا بدھ بھی اللہ دا بنایا جمعرات تے جمعۃ المبارک بھی اللہ دا بنایا پر جدوں بھی پیر شریف دیاں سہانیاں گھڑیاں ہوندیاں نے تسی روزہ رکھ دے ہو ریزن پوچھ سکنے ہاں مصطفیٰ پاک نے دستار ختم نبوت درست کر کے گیسوئے نبوت لہرا کے مسکرا کے فرمایا فیہ ولدت اسی پیر دا روزہ تاں رکھنے ہاں کیونکہ پیر والے دن میں آمنہ دے لال دا میلاد جو ہویا تاجدار ختم تاجدار ختم نبوت کیونکہ پیر والے دن میرا میلاد جو ہویا ہے میری ولادت جو ہوئی ہے بیٹے آباد رہی ہے اللہ برکتاں ترقیاں عطا فرمائے میں قربان تے نثار جاواں توجہ کرنا ذرا قبلہ اے جدوں قبلہ دین دیو نا اے کوئی چیٹا اچھا اے تے میرے اپنے دوست دی چیٹے اے میں قبول کر لے انشاءاللہ بیٹے میں کہنا وا صدقے جاواں باقی اگر کسی نے کوئی پیغام دینا ہوندا ہے تے تقریر دے آخری حصے چ دیا کرو صدقے جاواں مصطفیٰ کریم علیہ السلام دی ولادت باسعادت پیر شریف دی رات ہوئی او بختاں والی رات میں قربان تے نثار جاواں او جیڑی رات ساریاں راتاں تو افضل دنیا دی کوئی رات اس رات دا مقابلہ نہیں کر سکتی مینوں جرت کر کے سرکار دے ممبر تے بیٹھ کے کہن دے او شب براءت شب قدر دیاں عزتاں نو ساڈے سلام پر شب میلاد نال او بھی راتاں نہیں رل سکدیاں میں گل کولوں نہیں کر کے جاواں گا شاہ عبدالحق محدث دہلوی رحمہ اللہ دی کتاب مستطاب ما ثبت من السنہ فی ایام السنہ دارالکتب العلمیہ بیروت تو عربی زبان وچ ایک جلد وچ چھپی ہوئی صفحہ نمبر 105 اتے اے روایت اے امام قسطلانی مصری علیہ الرحمہ دا قول موجود ہے اور امام شہاب الدین قسطلانی مصری علیہ الرحمہ دی ذاتی کتاب مستطاب المواہب اللدنیہ بالمنہ المحمدیہ مکتبۃ التوفیقیہ قاہرہ تو چھپی ہوئی عربی زبان دی کتاب کل جلدہ 3 جلد نمبر 1 صفحہ نمبر 88 نہ بولو اللہ تے ویکھ دئیے امام قسطلانی لکھ دینے فرمان دینے شب قدر بڑی افضل ہوے گی پر شب ولادت رسول نل او بھی نیسانی کر سکدے پوچھیا گیا بابا جی کیوں فرمان دینے 3 دلیلاں نے میرے کول پہلی دلیل فرسٹ آف
آل فرماندے نے ان لیلۃ المولد لیلۃ ظہورہ و لیلۃ القدر معتاد لہ او لیلۃ القدر دیاں شاناں اپنی جگہ دے پر مصطفیٰ دی ولادت والی شب دیاں ریسا نہیں کر سکدے او کیونکہ مصطفیٰ پاک شب ولادت وچ سرکار خود تشریف لے آئے نے تے لیلۃ القدر تے 12 ربیع الاول دی رات وچ جان والے نبی نو اللہ دی طرفوں تحفہ نصیب ہویا ہے مرحبا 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 آباد رہو میرے دوستو مرحبا مرحبا دیاں صداواں بلند کرنا لیو سینہ مدینہ بناواں گا ہن دوسری ریزن فرماندے نے ان لیلۃ القدر شرفت بنزول الملائکۃ فیہا ولیلۃ المولد شرفت بظہورہ فیہا کہندے نے شب قدر دیاں فضیلتاں اس واسطے نے کہ اللہ دا قرآن فرماندا ہے تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر کہ لیلۃ القدر دی اندر قدراں والی پاکاں والی رمضان شریف دی اس رات دے اندر فرشتے آسماناں تو دھرتی تے نازل ہوندے نے پر اے وی تے ویکھو نا 12 ربیع الاول والی بختور رات اندر او جدے صدقے اللہ نے فرشتیاں نو پیدا کیتا ہے آمینہ دلال آیا ہے تیسری وجہ آباد رہی ہے تھرڈ ریزن آپ ارشاد فرماندے نے ان لیلۃ القدر وقعت تفضل فیہا علی امت محمد علیہ الصلاة والسلام ولیلۃ المولد الشریف وقعت تفضل علی سائر الموجودات فہذا الذی بعثہ اللہ رحمتا للعالمین کہندے نے 12 ربیع الاول دی رات دیاں ریساں شب قدر کیویں کرے اور شب قدر وچ شب قدر دے اندر فرشتے اتر دینے اور شب قدر دی افضلیت صرف اس واسطے وے کہ قرآن نازل ہویا تے فرشتے اتر دینے تے فضیلت بھی اونا دی مصطفیٰ پاک دی صرف امت واسطے وے اس رات دے پر نبی پاک دی ولادت دی رات جڑی ہے نا وہ اے دی فضیلت صرف مسلمانہ واسطے نہیں سارے موجودات ساری کائنات دیاں مخلوقاں واسطے وے وہ گویا شب قدر صرف مصطفیٰ دی امت واسطے رحمت بن کے آئی ہے پر آمینہ دا لال شب میلاد وچ سارے عالمین واسطے رحمت بن کے آیا قبلہ توجہ کریو وقت تھوڑا تے گلاں بہتیاں پنجویں گیئر چ گڈی میں مکے ول نوں پان لگا جڑا بہ گیا جڑا رہ گیا تہاڈیاں مسکراہٹاں تا ظہیر شاہ نثار جاوے صدقے جاواں او جس رات وچ قرآن آسماناں تو زمین تے آوے جے او دے اندر جشن نزول قرآن منانا جائز ہے جس رات وچ رحمت کائنات دھرتی دی رونق بنن اس رات جشن میلاد مصطفیٰ منانا کیوں ناجائز ہو گیا رانا شرجیل فرام نور پارک توبہ ٹیک سنگھ اس بچے نے فرمائش کی تھی یہ آج اے کلام صرف پرانا باقی سارے کلام میں نمیں پڑھ کے جانے نے میں لکھے ایسی جشن منا مانگے سرکار دی آمد تے بولو جشن منا اسی جشن مناواں گے
سرکار دی آمد تے جھنڈے لہراں گے کئیاں میرے بھراواں نے جھنڈے نہیں تے باواں نوں جھنڈے بنا لیا ہے اللہ انہاں باواں وچوں اللہ انہاں ہتھاں دے کشکولاں وچوں کدی لنگر مصطفیٰ ختم نہ ہون دے وے جھنڈے لہراں مانگے سرکار دی آمد تے نعرہ مار کے بولو جشن منا اسی پیار محبت دے اج میٹھیاں جذبیاں دا اسی پیار محبت دے اج میٹھیاں جذبیاں دا لنگر ورتاں مانگے نعرہ مار کے سینے دا زور لا کے سرکار تے بولو جشن منا دنیا نو دیوانگے پیغام امن دا ظہیر دنیا نو دیوانگے پیغام امن دا ظہیر رس یار منا مانگے سر کیا بات ہے رس ویر منا مانگے سرکار دی آمد تے اسی جشن منا عبید اللہ بیٹے تھوڑی جی آواز نو ذرا کھولیں میرے گلے دا دھیان رکھنا ہے پورا مہینہ تو بیٹے میرے کلوں ٹوپے دا جڑا بھی بندہ ٹائم لے رہا ہے میں کہہ رہا ساؤنڈ عبید اللہ دا ہوئے گا تو پھر ڈیٹ ملنی جی ادروائز نہیں آباد رو پترو اللہ توڑے رزق حلال وچ نزول برکت فرمائے میں قربان تے نثار جاواں او بختاں والی رات عالم کی یہ منظر تے نظارے کی نے میں روایت پڑھ کے سنان لگا سیرت ابن ہشام العلمیہ بیروت دا چھاپا 2 جلداں 4 حصے جلد نمبر 1 حصہ نمبر 1 صفحہ نمبر 118 دوسرا چھاپا اسی کتاب دا مکتبہ نعمانیہ پشاور پاکستان دا جلد نمبر 1 صفحہ نمبر 162 روایت سنیو ان حسان بن ثابت رضی اللہ عنہ قال واللہ انی لغلام یفعت بن 7 سنین او 8 آقل قل ما سمعت اس سمعت یہودیا یسرخ بأعلى صوته على أتمة بيثرب يا معشر يهود حتى إذا اجتمعوا إليه قالوا ويلك ما لك قال طلع الليلة نجم أحمد ذي ولد به عربی وچ حضور دا میلاد پڑھ رہے ہیں یا حضرت حسان بن ثابت رضی اللہ عنہ یوئی بندہ جنہیں آکھی اسی وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ یوئی نبی پاک دا صحابی کہندے نے آمینہ دے لال دی ولادت ہوئی مکہ المکرمہ دی اندر میں یسرب یعنی مدینہ المنورہ دیاں وادیاں وچ موجود سا کہندے نے میری عمر 7 یا 8 سال سی لیکن عاقل کل ما سمعت فرماندے نے کہ میں 7 یا 8 سال دا بچہ سا مگر جو بھی سمجھدا سا جو بھی سندا سا میں سمجھ لیندا سا کہندے نے نبی پاک دے میلاد والی شب جو آئی مکے چ سرکار آئے مدینے وچ میں موجود سا جدوں رات جا رہی سی دن آ رہا سی اندھیرے
اجالے جا رہے سن اجالے پھیل رہے سن ادھی رات نو کھپ پہ گئی مدینے اندر ایک یہودی رولا پیا پاندا ہے دوڑدا مدینہ شریف دے اچے جے ٹبے تے آ کے کھلو گیا نعرہ مار کے کہندا یا معاشر یہودی اے گروہ یہودی اکھاں مل دے بستر چھڑ کے بوئے کھول دے ہوئے کٹھے ہو گئے ٹبے دے آلے دوالے کھلو کے کہندے نے وہی لکا مال لکا ادھی رات نو سانو ڈسٹرب کرن والیا بستر چھڑان والیا نیندہ خراب کرنا لیا اور کون ہے تو کیوں سانو بلایا ہی وہ آسمان والی اشارہ کر کے کہندا ہے حدیت نیند خراب ہوئی ہے جڑی گل میں تانوں سنانی ہے جڑا منظر نظارہ تانوں وکھانا ہے تہاڈیاں نینداں نہیں زندگیاں ہی اجیرن تے خراب ہو جانیاں نے اوتر ویکھو آسمان ول جھاتی مارو وہ اینج کر کے آسمان ول ویکھن لگ پے اشارہ کر کے کہندا ہے بچپن تو سندے آئے اپنے مولویاں کولوں اپنے پادریاں کولوں راہباں کولوں ساڈیاں دینی کتاباں نے دسیا ہے اللہ دے نبی بھی دستے رہے نے آخری نبی دی ولادت دی رات ایک مخصوص نشانیاں والا تارا طلوع ہوئے گا اوتر ویکھو تارا جگمگا پہ آجے آج دی رات اوے آخری نبی محمد دے میلاد والی رات ایک سیکنڈ بھی ضائع کیتے بغیر نواں کلام پیش کرن لگا میں لکھے زمین پر نور چھایا ہے شب میلاد آئی ہے شب میلاد آئی ہے زمین پر نور چھایا ہے شب شب میلا پتر ہمیشہ آباد رہو زمین پر نور چھایا ہے شب میلاد آئی ہے فلک بھی جگمگایا ہے شب شب میلاد آئی ہے فلک بھی جگمگایا ہے شب میلا تے جڑی روایت سنی جے نا قبلہ ترجمہ ادا سنیو ذرا نگاہیں راہبوں کی منتظر تھیں جس کی مدت سے وہ تارا ٹمٹمایا ہے شب میلاد آئی ہے شب نبی بخش صاحب بولے ہو ذرا سینے دا زور لا کے او کوئی نہیں کاروبار چ گھاٹے وعدے آندے رہندے نے او جانے صدقہ محمد دے میلاد دا اللہ نے سانو نہ کدی بھکھیاں سون دیتا ہے نہ کدی سون دینا ہے رج کے کھا کے سویا کران گے کیونکہ قبلہ روزی رسان کوئی چودھری تے نمبردار نہیں محمد دا پروردگار ہے شب میلاد آئی ہے شب میلاد آئی ہے
شب میلا کنوں کنوں چا چڑے کنوں کنوں اڈیکاں سن مصطفیٰ دے میلاد تے آمد دیاں بیٹے اللہ پاک تواڈے والد گرامی جناب حاجی بابا جی غلام علی صاحب نو جلدی جلدی شفاواں عطا فرمائے دوبارہ ساڈے ممبر ساڈے محراب دی رونق بن کے وکھان آمین کہہ دیو سارے بندے آمین صدقے جاواں میں قربان جاواں توجہ کریو ذرا امام حاکم علیہ الرحمہ دی المستدرک علی الصحیحین سیرت رسول کائنات والا چیپٹر بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 4177 پڑھن لگا ایمان تازہ ہو جائے گا مکے وچ جڑے تجارت دی غرض نال تجار آندے سن ایک تاجر ہر سال آندا سی اس سال بھی آیا او دے مقدر چنگے 12 ربیع الاول دی رات مکہ شریف دے اندر موجود سی قبلہ 12 ربیع الاول دی رات جدوں جا رہی سی دن آ رہا سی انہیں قریشیاں دے کول آ کے نعرہ مار کے سوال کیتا یا اہل قریش یا آل قریش اے گروہ قریش اے آل قریش حل ولد فیکم اللیلۃ مولود کہنے لگا بلا پتہ کر کے دسو ہاں آج دی رات تواڈے خاندان چ کوئی بچہ پیدا ہویا ہے اوے سر اٹھاؤ پترو میں سرکار دے میلاد دی رات دیاں گلاں پیا کرنا انہاں نے آکھیا واللہ ما نعلم اسی نہیں جان دے اس بارے وچ اللہ دی قسم سانو علم نہیں انہیں آکھیا تواڈا کوئی کھاتا ہی نہیں ہو آل قریش او تانوں پتہ ہی کوئی نہیں او کیڑی دنیا چ رہندے ہو تانوں پتہ نہیں اج دی رات عام رات نہیں خاص الخاص رات ہے انہوں نے آکھیا ہے اج دی رات خاص رات ہے کس طرح کہن لگا پچھلیاں کتاباں دسدیاں نے نبیاں دے فرمودات تے ارشادات دسدے نے بڑے بڑے ساڈے اہل کتاب عالماں دے اقوال دسدے نے پادریاں تے راہباں دیاں دتیاں ہویاں خوشخبریاں دسدیاں نے کہ اج دی رات کوئی عام رات نہیں ولد هذه الليلة نبی هذه الامة الاخیرہ رات کوئی عام رات نہیں جے یہ جڑی رات ہے نا وہ پاگاں والی رات ہے کتاباں دستیاں نے اس رات وچ ساریاں او نشانیاں موجود نے کہ اس رات نو اس آخری امت دے آخری نبی دی ولادت دی شب کیا جا سکتا ہے آخری نبی دے میلاد تے ولادت تے تولد والی رات ہے قبلہ جدوں اتنی گل سنی بندے پریشان ہو گئے اپنے اپنے گھرانوں جا کے سو گئے جدوں دن چڑھے آنا تے انہاں دیاں بیویاں نے دسیا اج دی رات حضرت عبدالمطلب دی بیوہ بہو نو اللہ نے ایک چن نال سونا پتر دیتا ہے وہ بندے دوڑے جلدی جلدی دوڑ کے اس بندے کول پہنچے تاجر کول انہوں جا کے کہندے نے اج رات واقعی تو سچا سے وہی ایک بچہ ساڈے خاندان چ پیدا ہویا ہے وہ کہن لگا مینوں زیارت کرا سکدے انہوں نے آکھیا آ جا اسی بھی تیرے نال چلنے ہاں بابا عبدالمطلب دی حویلی دے بوئے تے آ گئے آ کے پکار کے کہندے نے یا آمینہ ارجعی الینا ابنکی اپنے بیٹے نو آمینہ باہر بھیجو ساڈے ول بھیجو اسی درشن کرنا چاہنے ہیں جدوں بیبیاں لے کے سرکار نو آئیاں نا اوئے ہوئے میں قربان جاواں نبی پاک علیہ السلام دی جدوں زیارت کی تھی نا اس راہب نے تاجر نے محبوب خدا دا متھا چوم کے الٹا کر کے سرکار دی نبوت والی کمر ویکھی ختم نبوت والی مور ویکھی نعرہ مار کے کہندا ہے بس او لوگو اج دی رات نبوت بنو اسرائیل وچوں نکل کے بنو اسماعیل وچ منتقل ہو گئی ہے کہندا ہے قریش والیو جشن مناؤ اس بچے نے شرق تو لگ کے غرب تیکر شمال تو لگ کے جنوب تیکر آسمان تو لگ کے دھرتی تیکر تواڈیاں تماں مچا دینیاں نگاہیں
راہبوں کی منتظر تھیں جس کی مدت سے منتظر تھیں جس کی مدت سے آباد رہیے قادری صاحب نگاہیں راہبوں کی منتظر تھیں جس کی مدت سے وہ تارا ٹمٹمایا ہے شب می انج نہ کرو ڈنڈی نہ مارو تسی سرکار کائنات دا میلاد کولوں بنائیاں ہوئیاں روایتاں سن کے پٹھے سدھے شیر سن کے جھوم دے او میں تے قرآن و حدیث چو پڑھ رہا ماں مل کے کہنے ذرا وہ تارا ٹمٹمایا ہے شب می اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے شب میلاد آئی ہے شب میلاد آئی ہے اور میری تقریر دا سب تو وڈا تے جاندار شعر آگے آجے بہاریں صدر محفل جس کی ہوں گی گلستانوں نے جڑا سمجھ جاوے وہ مسکرا دے میں سمجھاں گا تقریر دا شعر تہاڈی سمجھ وچ آ چکے ہے بہاریں صدر محفل جس کی ہوں گی گلستانوں نے وہ جشن گل منایا ہے شب میں جیدے چہرے تے ہجے بھی مسکراہٹ نہیں آئی میں نہیں پتا انہوں سمجھ آئی کہ نہیں آئی ہاں وہ جشن گل منایا ہے رانا صاحب نعرہ مار کے کہو نا شب میلا ہے شب میلاد آئی ہے آباد رہو شب میلاد ہے شب میلاد میں قربان تے نثار جاما ہون اگلے شیر تے بھی غور کرے ہو ذرا قریب آکے آباد رہیے قریب آکے مسرت نے ذرا اب گوش گریا میں تھوڑا جا گوگل تے الٹیاں سدھیاں گلاں جو پڑھ دے ہو ڈکشنری ڈاؤن لوڈ کرو تے ویکھیا کرو میں کی لکھ کے لے آیا میرے کو لینا وقت نہیں میں ایکسپلین کر کے جاواں گوش گریا دا گوش دا مطلب کان ہوندا جے گریا دا مطلب رونا ہوندا جے ہن اس پورے شعر دا مطلب ایک ایک لفظ دی ڈکشن کڈ کے ویکھیو ذرا میں کی لکھیا ہے ہاں قریب آکے مسرت نے ذرا اب گوش گریا میں کوئی مجدہ سنایا ہے شب میں تھوڑا جا سادہ واؤ شب میں میں قربان جاواں ہر بندہ خوش ہے پر ایک بھائی ہونی اودن بھی جدن سرکار دا میلاد ہویا اودن بھی سر چ مٹی پا رہے سن میں گل لا کے نہیں پیا کردا قبلہ میں دیوبندی تے اہل حدیث حضرات دے محبوب ترین مورخ تے مفسر علامہ ابو الفدا حافظ ابن کثیر دمشقی دی کتاب البدایہ والنہایہ دار ابن کثیر بیروت دا چھاپا کل جلدہ 21 جلد نمبر 3 صفحہ نمبر 42 تو روایت پیا پڑھنا اب بابا جی ابن کثیر دمشقی رقم تھراز نے لکھ دینے کہ جس رات حضور دا میلاد ہویا نا انا ابلیس لعنہ اللہ رنا اربع رناتن کہندے نے پوری زندگی اندر ابلیس 4 مرتبہ رویا لوکاں نو روان والا 4 مرتبہ ڈاڈا رویا چیکاں مار مار کے کیڑے مقام تھے کیڑے وقت چ رویا بابا جی لکھ دینے
रन्नतन हीन लुइना पहली मरतबा उदों रोया जदों ओदे गले विच लानत दा तोक पाया गया। अल्लाह ने फरमाया निकल जा मेरे दरबार विचों, ओए बेगैरता तू बेहया हो गया है, तू रांदा दरगाह खुदा हो गया, चला जा। व इन्ना अलैका लानती इला यौमिद्दीन, क़यामत दे दिहाड़े तक तेरे गले विच मेरी तरफों लानत दा तोक रहना। उदों बड़ा रोया, सिर च मिट्टी पाई, सुवाह पाई, चीकां मारियां, आहो फुगा आहो पुकार कीती। ते दूजी मरतबा कदों रोया रन्नतन हीन उहबिता, जदों फरिश्तियां दे जरिए अल्लाह ने आसमान तो बेदखल कर दिता, जमीन दियां पस्तियां विच सुट दिता, बड़ा रोया। आसिफ साहब सर उठाओ, कादरी साहब सर उठाओ, मलक साहब सर उठाओ, किथे बैठे हो यार, मुस्कुराया करो। किबला किताबा च सरकार दे मिलाद दी रात दियां गल्लां पिया करना। दूजी मरतबा उदों बड़ा रोया और जदों लानती करार दे के जमीन ते सुट दिता गया। बाबा जी लिखदे ने वरन्नतन हीन वुलिदा रसूलुल्लाह, और तीसरी मरतबा शैतान उदों बड़ा रोया जदों आमिना दे लाल दा मिलाद होया। आवाज से, ऊंची आवाज से, सरकार की आमद, दिलदार की आमद। जड़ा बंदा नहीं बोलना चाहता चुप करके बह जाए, मैं ताना नहीं देना, पर जेदा अंदरों मुफ्ती फतवा दे रहा है कि मैनू हाथ खड़े करे करने चाहिए ने, हाथ खड़े करके कहे साकी की आमद, माही की आमद, अरबी की आमद, करशी की आमद, दिलदार की आमद, मुख्तार की आमद। जरा होले होले, जरा धीरे धीरे, जरा होले होले, आहिस्ता बोलो, आहिस्ता बोलो, आहिस्ता बोलो, आहिस्ता बोलो, आहिस्ता बोलो, आहिस्ता बोलो, जरा जोश से बोलो, जरा जोर से बोलो, जरा होश से बोलो, आमद मुस्तफा आबाद रहो। किबला चौथी मरतबा शैतान पता कदों रोया वरन्नतन हीन उन्जिलत सूरतुल फातिहा, जदों मेरे आका ते सूरतुल फातिहा दा नुज़ूल होया। किबला शैतान भी परेशान, शैतान दी पैरवी करने वाले वड्डे वड्डे कलगियां वाले मगरूर बादशाह भी परेशान। सुबुल हुदा दे अंदर आबाद रहिए। इमाम सालेह शामी अलैहि रहमा ने नकल की दे, जिस रात सरकार दा मिलाद होया ना, ईरान दे बादशाह जिन्हों किसरा किया जाता सी, जिवें साडी कंट्री दे सब तो वड्डे बादशाह नूं साडी कंट्री दे बादशाह नूं वजीर आजम किया जाता है, इसी तरह ईरान दे बादशाह नूं किसरा किया जाता सी, रूम दे बादशाह नूं कैसर किया जाता सी। मैं कुर्बान ते निसार जावा, किसरा बादशाह दे महल दे 22 किंगरियां विचों 14 किंगरे टुट के धरती ते आ गए। ओ गोया अल्लाह दी तरफों इशारा दिता जा रहा है, ओ गरूर करन वाले वड्डे वड्डे पगड़ियां ते पग्गां वाले, ताजां ते तख्तां वाले बादशाह, तुहाडे गुरूर मिट्टी च मिलाण वास्ते मेरा महबूब आ गया जे। ऊंची आवाज से यार, मेरा महबूब आ गया जे, जिन्ने उच्चियां नीवियां दे फर्क मिटा देने ने, जिन्ने नौकरां ते गुलामां ते मुलाजिमां नूं बादशाहां दे नाल बिठा देने। मैं कुर्बान जावा, बल्कि किबला फारिस दी ईरान दी 1000 साल तो बलदी हुई अग, जिहदी मजूसी आतिश परस्त लोग पूजा करते सन, मीलादे मुस्तफा वाली रात बुझ गई। ओ गोया अल्लाह दी कुदरत बाबर कादरी साहब इशारा दे रही है, ओ तुसी ऐसा कदी गल पे करदे हो, जड़ा असी अज भेजी आए ओदी दुआ ने ते जहन्नम दी अग भी बुझा के रख देनी है। सदके जावा मेरे मुस्तफा दे मिलाद शरीफ वाली रात, बुहैरा सावा, ये सावा शहर सी ईरान दा, इहदे विच झील सी जिन्हों बुहैरा सावा किया जाता है। 6 मील लंबी 6 मील चौड़ी विच कश्तियां चलदियां ने। साहबजादियों सिर उठाओ, इहदे इर्द गिर्द मजूसियां दियां इबादत गावां ने। कुर्बो जवार तो पूरी दुनिया चो मजूसी लोग इत्थे आउंदे ने, कश्तियां च बह के माबद
مبداں وچ عبادت قدیاں وچ جاندے نے او جدوں سرکار دا میلاد ہویا اس رات سارا پانی زیر زمین چلا گیا قطرہ بھی نہ رہا کشتیاں چلن دے قابل پانی جھیل نہ رہی صدقے جاواں گویا اللہ اشارہ دے رہا ہے ہن اگ دی پوجا نہیں کیتی جائے گی ہن اگ دے خالق وحدہ لا شریک دے اگے چکیا جائے گا میں قربان جاواں ساری دنیا دے بت موندڑے مون ڈگ پے اللہ اللہ بت سر نگوں ہو گئے بلکہ سر اٹھایو ذرا اے جڑی گل پڑھن لگا علامہ اجل امام الانبیاء دے سچے غلام شاہ عبدالحق محدث دہلوی علیہ الرحمہ دی مدارج النبوہ دی اندر موجود ہے ایدے نال نال امام الدیار بکری علیہ الرحمہ دی تاریخ الخمیز تینہ جلداں وچ میری ذاتی لائبریری وچ موجود ہے پہلی جلد وچ حضور دی ولادت والے چیپٹر وچ لکھیا ہویا ہے جدوں میلاد والی رات آئی جناب عبدالمطلب بابا جی ان سوکھیاں گلاں شروع ہو گئیاں جی سر اٹھائیو چہرے تے مسکراہٹ سجائیو بابا عبدالمطلب خانہ کعبہ دا طواف کرن واسطے حرم پاک دے اندر رضوی صاحب موجود نے میں قربان جاواں کہندے نے ادھی رات جدوں گزر گئی رات دے ہنیرے جا رہے نے صبح دے اجالے چھا رہے نے میں دیکھیا خانہ کعبہ مقام ابراہیم دی طرف چک گیا ہے گویا مقام ابراہیم دی طرف سجدہ پیا کر دے او دے وچوں انسانی فصیح آواز آ رہی ہے کعبہ بول کے کہہ رہی ہے اللہ اکبر رب محمد المصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم الان قد طہرنی ربی من انجاس الاسنام و ارجاس المشرکین کعبہ نعرہ مار کے کہہ رہے ہیں اللہ سب تو وڈا ہے اللہ سب تو وڈا ہے ہاں ہاں اللہ محمد مصطفیٰ نو پالن والا ہے او لوگوں آج جو گھڑیاں آ گئیاں نے میرے رب نے میلاد والے محمد دا صدقہ منو بتان دی ناپاکی تو میں پاک کر چھڑیا ہے بتان دے پجاریاں دیاں پلیدیاں تو میں پاک کر چھڑیا ہے اونچی آواز سے بولیے سبحان اللہ ترجمہ کر دئیے اپنے شعراں شب میلاد آئی ہے شب میلاد آئی ہے عبدالمطلب کہندے نے 360 بت بیٹے اللہ تیرے ہاتھ نو سلامت رکھے میں پھر پڑھنا دوبارہ تینوں موقع دینے ساڑھے گناہگاراں دے کول ہور ہے کہ یہ مصطفیٰ دے میلاد علی تے دولت سرکار آئے نے تے ساڑھے گناہگاراں دی ویلیو ود گئی ہے میں نثار تے قربان جاواں بابا جی سرکار دے دادا پاک فرماندے نے 360 بت ٹکڑے ٹکڑے ہو گئے سب تو وڈا گرو گھنٹال جدا نام سی حبول موندڑے مون ڈگ گیا ابو جہاں لوگوں نو سدھا کر دینے وہ پھر تھلے ہو جاندے انہوں سدھا کر دینے پھر تھلے ہو جاندے انہوں پھر سدھا کر دینے گرو جی سدھے ہو وہ پھر زمین چ ٹکر مار دے بالآخر جدو کئی مرتبہ اس طرح ہویا نا قادری صاحب سار اٹھایا بت وچوں آواز آئی اللہ ان آمینہ قد حملت محمدہ ہن منو سدھیاں نہ کرو منو پٹھیاں ہی رہن دے کیونکہ آمینہ نے محمد نو جنم دے دیتا ہے اونچی آواز سے سبحان اللہ سرکار کی آمد دلدار کی آمد دلدار کی آمد دلدار کی آمد قبلہ آباد رہیے دلدار کی آمد دلدار کی آمد شب میلاد آئی ہے شب میلاد
جے کوئی بندہ اچھی پڑھن نال ڈگ پیا یقین کرو پورے ہفتے دا ہسپتال دا خرچہ نبی بخش صاحب میرا، اس تو اتے ٹریٹمنٹ نہیں ہو سکتی۔ جے کوئی ڈگ پوے تے خرچہ میرا، 8 دنوں دیاں جنیاں بوتلاں گلوکوز دیاں لگن گیاں سارے پیسے میرے، ڈبل کر کے لے لیو، بھاویں 4-5 نال ضرب دے کے چلو 12ویں والی سرکار دے نا 12 نال ضرب دے کے جتنے پیسے بن گے میرے کھاتے چوں میاں مدر صاحب نے ہونے ہی پھڑا دیاں گا جمعے تو بعد جے کوئی ڈگ پے آتے۔ شب میلاد شب میلاد آئی ہے، میرے آقا کے صدقے رب نے ہر خفتہ مقدر کے نصیبوں کو جگایا ہے۔ شب میلاد آئی ہے، شب میلاد ہے، فلک بھی جگمگایا ہے، شب ہے، شب بڑیاں مزیدار تے انٹرسٹنگ گلاں ہن پیش کرن لگا۔ اما آمینہ طاہرہ فرماندیاں نے میں گھر وچ اکیلیاں گھبراہٹ دا شکاراں، گھبراہٹ دی وجہ تو مینوں پسینے آوندے نے، پر حیرت تے تحیر والی تعجب و استعجاب والی گل اے وے لوکاں دیاں پسینیاں چوں بدبوواں آوندیاں نے، مینوں جڑے قطرے میرے پسینے دے ڈگدے نے مصطفیٰ دی ولادت والی شب اونا پسینے دیاں قطریاں وچوں امبر و کستوری دیاں خوشبوواں آوندیاں۔ اما جی آمینہ طاہرہ بنت وہب ارشاد فرماندیاں نے میں گھبرا گئی کیونکہ میں اکیلی ساں، پھر اچانک میں ویکھیا ایک مشروب مینوں پیش کیتا گیا، میں کنتو عطشہ میں بڑی پیاسی ساں، فشربتھا میں جلدی نال پیالہ پکڑیا میں پی لیا، ہونٹاں دے نال لا کے برف نالو ٹھنڈا دودھ نالو چٹا شہد نالو مٹھا جدوں میں پی لیا میرے جسم تے تاری ساریاں وحشتاں دہشتاں دور ہو گئیاں، گھبراہٹاں دور ہو گئیاں۔ حضرت آمینہ طاہرہ فرماندیاں نے ایک وڈا سارا پرندہ آیا، انہیں اپنا سفید پر میرے سینے تے ماریا، باقی دی رہی سے گھبراہٹ بھی جان دی رہی۔ صدقے جاواں النعمت الکبریٰ وچ امام حیتمی نقل کر دینے حضرت آمینہ فرماندیاں نے میں نگاہاں اٹھائیاں تے 4 سرو قد لمبے لمبے قداں والیاں عورتاں مینوں اپنے حجرے وچ پھردیاں نظر آئیاں، کأنہن من بنات عبد مناف، انج لگدا سی جویں عبد مناف دیاں تیاں ہوندیاں نے، کأنہن الاقمار، انج لگدا سی جویں 4 عورتاں نہیں میرے ویڑے وچ 4 چن آ گئے۔ بابا جی 28 آلیو اے سرکار دا اگلا میلاد میں تہاڈے نام کرن لگا، چل کے آئے ہو بڈھے بارے اینی عمر وچ سرکار دا میلاد سنن واسطے آئے ہو، اللہ تانوں لمبی زندگی عطا کرے۔ کہندیاں نے انج لگدا سی عورتاں نہیں 4 چن میرے ویڑے وچ آ گئے نے، کہندیاں نے میری اکھاں چ سوال منن تنہ تسی کون، انہاں چوں جڑی سب تو سونی سی نہ اگے ودے میرے متھے تے ہونٹ رکھ کے میرا متھا چوم کے کہندی اے تیے رانی گھبرانا مم مثلو کی یا آمینہ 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 تیے رانی پورب تو لگ کے پچھم تیکر ایک بھی عورت تیری ریس نہیں کر سکتی، کتھے بیٹھے ہو یار، ایک بھی بی بی ایک بھی دنیا دی عورت تیری جی ریس نہیں کر سکتی، تیری مثل تے مثال نہیں ہو سکتی، قد حملتی بھی سید البشر، کیونکہ تیرے پیٹ وچ جڑا شہزادہ آیا ہے نا سارے انساناں دا سردار بن کے آیا۔ میں پوچھے من انتی اما تسی کون، نوری مکھڑے والی ماں تسی کون، انج شفقت پیاں کر دیا جے میں بچے دی ماں بن والی نال سگی ماں جے میں پیار کر دیئے کون تسی، میں اکیلی عورت نال پیار دا اظہار کرن واسطے آن والی ہے، نیمائیں تو کونے، ماں متھا چوم کے کہن دیئے انا حوا انا ام
البشر میں تیری واقعی ماں واں میں تیری ہی ماں نہیں سارے انساناں دی بھی ماں واں میرا نام حوا ہے میں آدم دی زوجہ واں میں اوئیاں جن 350 سال تک رو رو کے اللہ کو معافیاں منگیاں پھر اپنی خطائے اجتہادی دی معافی یودوں ملی جدوں تیرے سونے محمد شہزادے دا وسیلہ بالیا تین چار دعاواں کر لئیے کئی بندے خواہش کرتے ہیں کہ جی خطاب دے دوران دعا کریو ساڈے لئی بہتے بندے ہوندے نے خطبہ سنن والے وہ آمین کہن گے کسی ایک دی دعا قبول ہوگی بیڑا پار ہو جائے گا اے محمد انان کاشف قادری بچہ ساڈا مرید ہے انہیں دعا واسطے کیا ہے اللہ مشکل کشائی فرمائے جناب علامہ محمد فیضان رضوی صاحب سیالکوٹ بمباں والا ایک علاقہ ہے اتھے دے رہن والے نے ساڈے نال محبت دا اظہار کردے نے اللہ پاک مشکل کشائیاں فرمائے محمد سلیم خرادیہ صاحب دے بھائی محمد ندیم کئی دن اسپتال رہے نے بیمار نے اللہ پاک شفاواں والے معاملات فرمائے اور بھی بہت سارے لوکاں نے دعاواں واسطے کیا ہے بھئی جنہ نے دعاواں واسطے کیا ہے جنہ دیاں دعاواں اندر دل دے نہاں خانیاں وچ نے نوکے زبان تے نہیں آ سکیاں اللہ سب مشکل وچ گرے ہوئے لوکاں دیاں مشکل کشائیاں فرمائے مل کے کہہ دیو آمین قبلہ توجہ تے پیار نل سماعت کرنا میں قربان تے نثار جاواں حضرت بی بی آمینہ فرماندیاں نے اماں حوا آ کے فجلست عن یمینی میری سجی سائیڈ تے رائٹ سائیڈ تے بیٹھ گئیاں پھر دوسری بی بی اگے ودی کہندی ہے آمینہ تو بے مثالیں تو بے مثلیں تو بے نظیریں کیونکہ تو فخر کائنات دی ماں بننے والی ہیں مختصر کر دینے ہیں اس روایت نو کیونکہ گلاں بہت ہی تے ٹائم مکی جا رہی ہے حضرت آمینہ فرماندیاں نے میں پوچھیا تسی کون ہو او ہونٹاں تے ہاتھ رکھ کے کہندی ہے پتر تو کشٹ نہ کر اسی آپے دس دینیاں ماں میں حضرت ابراہیم دی بیوی سارا ماں آنا سارا تم رات الخلیل میں اللہ دے پیارے ابراہیم خلیل دی زوجہ سارا ماں میں پتہ کونا تیرے لال محمد نو جدوں کعبہ بنا کے میرے شوہر ابراہیم نے تیرے شہزادے دے دادا جی نے رب کولو منگے ازی وہ جڑے نفوس قدسیہ آمین پہ کہندے سن اونا وچ ایک میں سان حضرات گرامی کہندیاں نے فجالست ان شمالی میرے کھبے پاسے بیٹھ گئیاں تیسری بی بی اگے ودی میں پوچھیا من انتی بی بی تسی کون انہیں آکھیا میں نپاک فرعون دی پاک بیوی آسیہ بنت مزاحمہ میرے پیچھے اپنے وجود نال مینوں ڈھولا کے میرے پیچھے بیٹھ گئیاں تے چوتھی اگے ودی کہندی ہے آمینہ تیرے مقدرہ نو سلام تو فخر عالم دی ماں بننے والی ہے میں پوچھیا بی بی تسی کون ہونٹاں تے ہاتھ رکھ کے کہندی ہے میرا نام مریم ہے میں عیسیٰ دی ماں میں اوہی مریم جدے شہزادے عیسیٰ نے بنی اسرائیل دے جلسیاں وچ تیرے شہزادے محمد دا میلاد پڑھ کے سنایا سی گھبرائی نہ فجر دی رات فکر نہ کری اسی تیرے شہزادے میلاد والے محمد دیاں دائیاں بن کے آ گئیاں صلی اللہ علیہ وآلہ وسلم قبلہ اے اودوں دیاں باتاں جدوں حضرت آمینہ دے کول ہور کوئی نہیں سی پھر بعد اچ عرب دیاں مکے دیاں کچھ بیبیاں آ گئیاں اونا بیبیاں دی مرویات سماعت کرنا ذرا میں قربان دے نثار جاواں امام ابو نعیم مہرانی اصفہانی علیہ الرحمہ دی کتاب مستطاب دلائل النبوہ مکتبۃ الاسریہ بیروت تو ایک جلد وچ چھپی ہوئی صفحہ نمبر 76 روایت دا نمبر بھی 76 ان عثمان بن ابی العاص رضی اللہ تعالی عنہ قال اخبرتنی امی انہا حضرت آمینت ام رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لما ضربها المخاض فقالت فجعلت انظر الى النجوم تدلى حتى قلت لتقعن علي فلما بدأت نورا اضاء له البيت والدار حتى جعلت لا ارى الا نور
مرحبا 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 آباد رہیے راضی بیٹھے ہو آپ دی بھی کیا بات ہے قبلہ آپ آباد رہیے اللہ پاک تو ایک ایک قدم تے کروڑا نیکیاں عطا فرمائے قبلہ حضرت عثمان بن ابی العاص رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے اے فرماندے نے اللہ پاک رزق حلال وچ نزول برکت فرمائے فرماندے نے کہ میری امی جان سرکار دی ولادت والی رات حضرت آمنہ دے کول چلیاں گئیاں سن موجود سن انہاں نے مینوں حضور دی ولادت والی رات دیاں گلاں سنائیاں جے میں دا ترجمہ انج کراں تے غلط نہیں ہوئے گا کہ صحابی نو صحابی دی ماں صحابیہ نے مصطفیٰ دا میلاد سنایا کہندیاں نے میں ولادت مصطفیٰ والی رات آمنہ پاک دی بارگاہ وچ حاضر ہو گئی سا کہندیاں نے جدوں نبی پاک دے میلاد والیاں سہانیاں گھڑیاں آئیاں میں ویکھیا آسماناں دے سارے تارے بی بی آمنہ دے بیڑے دے نیڑے نیڑے آ گئے نے حتی قلت لتقأن علی اتھوں تک کہ منوں خطرہ لاحق ہویا منوں ڈر لگن لگ پیا کدرے کوئی تارا میرے اتے نہ ڈگ پوے پترو سر اٹھائیو وابی ہے تے وابی رہ دیوبندی ہے تے دیوبندی رہ شیعہ ہے تے شیعہ رہ سنی ہے تے سنی رہ تیرے عقیدے نل میں چھیڑ چھاڑ نہیں کرنی لیکن گل کرنی ہے حق دی قبلہ تارے اللہ دے حکم نل اما آمنہ دے ویڑے دے نیڑے نیڑے بیٹے کیوں آ گئے وہ گویا اللہ نے چراغاں کر کے دسیا ہے اسی رب ماں تسی مخلوق اور محمد دا جشن منا کے اسی اپنی حیثیت دے مطابق بتیاں بالیاں نے تسی اپنی حیثیت دے مطابق بتیاں لا میں قربان تے نثار جاواں لڑائی علی تے گل ہی کوئی نہیں جدا ذہن مندہ ہے کر لوے اسی تے اللہ دی سنت سمجھ کے چراغاں کرنے اپنے ویڑیاں نو سجانے اللہ اللہ حضرت جناب فاطمہ نام عثمان ابن ابی العاص دی امی جان دا انہاں دی والدہ ماجدہ اپنی اولاد نو حضور دے میلاد والی شب دیاں گلاں سنا دیاں نے کہندیاں نے جدوں نبی پاک علیہ السلام دی امی جان نے سرکار نو جنم دیتا اضاء لہ البیت والدار جڑا نور اما آمنہ دے وجود وچوں ظہور پذیر ہویا اس نور دی وجہ تو تمام در و دیوار روشن ہو گئے حتی جعلت لا ارا الا نورا حتی کہ میں جدر نو ویکھنیاں منو بس نور مینو نور ہی نور نظر آندے تے میں لکھیے اتر کر آسمانوں سے ہدایت کے اجالوں نے ہدایت کے اجالوں نے اتر کر آسمانوں سے ہدایت کے اجالوں نے اندھیروں کو بھگایا ہے بولنا یار شب میلا بابا جی میں صدقے جاواں تواڈے ذوق سلیم تو شب میلا وہ جلوہ جس کی خاطر رب نے یہ دنیا بنائی ہے وہ جلوہ اب دکھایا ہے شب میلا ہے شب میلا ہے شب میلاد آئی ہے
ہر ایک پریشانی ختم کر دے ساڈی مسجد دا 34,000 بل آیا جے اے 5-7 پکھے چلدے نے ساؤنڈ جدوں چلاؤن دی واری آउंदी اودوں کنڈی پا کے جنریٹر نو چلانا پیندا ہے بجلی پھک ہو جاندی ہے سمجھ گئے ہو تے 34,000 بل تے میرے اے سی دا کلا بل 22,140 روپے آیا جے آپے حساب لا لو اللہ دی قسمیں خربوزے ویچن والے چھلیاں ویچن والے پٹھاناں دے پٹھان چوکیداراں دے گھر کی چلدا ہوئے گا یار کوئی ایسی چلدے ہون گے کوئی کیلیاں دی ریڑھی لان والے آباد رہیے اللہ پاک برکتاں عطا فرمائے بسم اللہ جی اکرام صاحب اللہ پاک تانوں دارین دیاں برکتاں عطا فرمائے میں کوئی اپیل نہیں سی کرن لگا میں تے دس رہا ہاں کہ مسجداں دے اتنے خرچے جے اسلامی جمہوریہ پاکستان وچ کیلیاں دی ریڑھی لان والے بندے نوں 50-50 ہزار بل آیا ہے تے اسی جھولی اڈ کے اسی کسے حکمران کولوں بھیک نہیں منگدے نبیاں دے سلطان دی خیرات رب رحمان کولوں منگدے ہاں آباد رہیے بابا جی میں لکھیا ہے میرے اس دیس کی ہر ایک پریشانی ختم کر دے دعا میری خدایا ہے شب شب میلاد آئی ہے شب میلاد آئی ہے شب میلاد میں قربان تے نثار جاواں نبیاں دے سلطان دی ولادت دیاں کڑیاں قریب آ گئیاں حضرت بی بی آمنہ دے بیانات سماعت کریو البدایہ والنہایہ دی جلد نمبر 6 صفحہ نمبر جلد نمبر 6 صفحہ نمبر 437 اور 38 اتے اے روایت موجود ہے اما آمنہ فرماندیاں نے پھر پتہ کی ہویا جدوں حضور دی ولادت دیاں مبارک ساعتاں قریب آیاں فرأیتو قطعة من الطیر قد اقبلت من حیث لا اشعر میں ویکھیا میرے حجرے وچ پرندیاں دے دل آ گئے نے ہر پاسے پرندے ہی پرندے حالانکہ رات نو پرندے گھونسلیاں چ آرام کر رہے ہوندے نے اور پرندے حجریاں چ نہیں بڑھدے کمریاں چ نہیں چلو ویڑے چ تے آ جاندے کمریاں چ پرندیاں دے غول نہیں آندے کہندیاں نے پرندیاں دا غول میرے کمرے چ آ گیا حتی غطت حجرتی اتنے پرندے آ گئے میرے ویڑے نو ہی نہیں میرے حجرے نو بھر دیتا انہاں پرندیاں نے میرے تے چھاں کر دیتی بابیو آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے فرماندیاں نے جدوں میں غور کیتا انہاں پرندیاں دے وجوداں وال انہاں دیاں چنجاں تے انہاں دے پراں وال مناکیرھا من الزمردی وَأَجْنِحَتُهَا مِنَ الْجَوَاقِيتِ میں ویکھیا انہاں پرندیاں دیاں چنجاں زبرجد دیاں نے انہاں دے پر یاقوت دے نے ہن تسی کہو گے منن چ نہیں آندا قرآن فرماندا ہے ٹونڈ مونڈ درخت نو انج کر کے مائی مریم نے ہلایا تے پکے ڈوکے ڈگ پے قرآن پڑھ کے ڈوکے تیری سمجھ جاندے نے پرندے کیوں نہیں پرندے سمجھ وچ کیوں نہیں آندے ابن کثیر صاحب نے قبلہ اے جڑی روایت لے آندی یہ نہ سرکار دے معجزات تجد و تقابلی جائزہ پیش کیتا دیگر انبیاء کرام دے معجزات نال اوتھے اے گلاں لکھیاں اے دا مطلب ہے نبی پاک دے ارحاسات نبی پاک دے معجزات وچ شامل کیتے جا سکدے نے تے قبلہ معجزات کرامت سمجھ وچ نہیں آ سکدا پرندے ویکھے بے مثال پرندے ویکھے پھر فرماندیاں نے فکشف لی ام بصری میری آنکھاں تو حجاب اٹھا دیتے گئے چنانچہ فابصرت ساعتی بشارق الارض و مغاربہا میں مکے وچ بیٹھیاں زمین دے مشرق بھی ویکھ لے زمین دے مغرب بھی ویکھ لے قبلہ توجہ کرنا صحیح ابن حبان دی حدیث ہے مصطفیٰ جان عالم فرما دینے رؤیا امی رأت فی منامیہا انہا
ودعت نورن اضاءت منہ قصور الشام جدو میری امی جان نے مینوں جنم دیتا نور دا اخراج ہویا سرکار فرماندے نے میری ماں نے مکے دی وادی وچ بیٹھیاں بیٹھیاں ملک شام دے محل ویکھ لے تے بابا سجوتی الخصائص الکبریٰ وچ لکھ دے نے اے مائی آمینہ نے جڑے شام دے محل ویکھے نے خواب وچ نہیں ویکھے جاگ دیاں سر دیاں اکھاں نال ویکھے نے او جڑے نبی دے میلاد والی رات جڑے نبی دی بختاں والی ماں مکے چ بیٹھیاں بیٹھیاں ملک شام دے اونچے اونچے محل ویکھ سکدی ہے او بھاگاں والا نبی اللہ دی دتی ہوئی اتھارٹی نال گنبد خضرا وچ لیٹ کے ٹوپا ٹیک سنگ دے درود پڑھن والے ملنگاں نو کیوں نہیں ویکھ سکدا آباد رہو توجہ ہے سارے دی ایک سونی جی گل سونے جے طریقے نال میں نرم لہجے جی سنانا چاہنا اما آمینہ فرماندیاں نے جدوں حضور دی ولادت دا ویلا قریب آیا وَرَأَيْتُ ثَلَاثَ أَعْلَامٍ مَدْرُوبَاتٍ میں نصب کیتے ہوئے تین جھنڈے ویکھے علم بالمشرق وعلم بالمغرب یا روایت علم فی المشرق اگر منصوب پڑھیں گے مفعول دی صورت پھر علمن فی المشرق وعلمن فی المغرب وعلمن علی ظہر الکعبہ کہندی یعنی ایک مشرق چ جھنڈا ویکھیا ایک مغرب چ جھنڈا ویکھیا تے ایک کعبے دی چھت تے ویکھیا میں قربان جاواں میرے پتراں دے ذوق تو انج سمجھو کہ گویا اللہ اشارہ دے رہی ہے آمینہ جنوں تو جنم دین لگی ہے نا اے او شہزادہ ہے جدا ہیڈ کوارٹر خانہ کعبہ ہوے گا حکومت مشرق وچ وی ہوے گی مغرب وچ وی آباد رہو پترو تواڈے ذوق و محبت تو میں نثار تے قربان جاواں جانے کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت ہو گئی جدوں سرکار دنیا تے تشریف لے کے آئے نا حضرت اما آمینہ دے وجود وچوں جدوں حضور دا ظہور ہویا بیان المیلاد النبوی اندر محدث ابن جوزی نقل کر دینے جبریل امین آگئے کہندے نے اظہر یا سید المرسلین اے نبیاں دے سردار تشریف لے آو اظہر یا خاتم النبیین اے ختم نبوت تاجدار تشریف لے آو اظہر یا رحمت للعالمین اے رحمت سنسار تشریف لے آو اظہر یا نبی اللہ اے نبی کردگار تشریف لے آو جبریل ہاتھ بن کے منت کر کے کہندے اظہر یا رسول اللہ اے رسول پروردگار تشریف لے آو اظہر یا خیر خلق اللہ اے مخلوقات خدا وچوں بہتر مخلوق تشریف لے آو اظہر یا نور من نور اللہ پتہ چلیا سنیاں پریلویاں دا ہوئی عقیدہ ہے ماشاءاللہ جڑا فرشتیاں دے سردار جبریل دا عقیدہ ہے جبریل کہندے اللہ دے نور دے فیض یاب نور تشریف لے آو بسم اللہ اظہر یا محمد بن عبداللہ جبریل ہاتھ بن کے کہندے سونیا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں
عبداللہ دے چن محمد تشریف لے آؤ فظہر رسول اللہ کل بدر المنیر اما آمنہ دے وجود اطہر وچوں نبی پاک اس دنیا دینج تشریف لے کے آئے اور جے میں بدلان دی اوٹ وچوں 14ویں رات دا چن چاتی ماردا آباد رو حضور دا میلاد ہو گیا سرما لگا ہویا ہے کنگی پھری ہوئی ہے ناڑو کٹیا ہویا ہے غسل دیتا ہویا ہے ختنہ کیتا ہویا ہے اتنی بڑی بات کتھوں کر رہے ہیں المعجم الاوسط للطبرانی دی حدیث مبارکہ نمبر 6148 پیش کرن لگا قبلہ ایمان تازہ ہو جائے گا انشاءاللہ الکریم حضور دا فرمان سنیو انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من کرامتی علی ربی انی ولدت مختونا ولم یرا احد سوءتی او کما قال سرکار فرماندے نے اللہ نے جڑیاں مینوں کرامتاں تے عزتاں دتیاں نا انہاں عزتاں وچوں ایک عزت اللہ دے ہاں میری یہ بھی ہے کہ میں ختنہ شدہ پیدا ہویا سا میرے پردے والی جگہ نو کسے بھی انسان نے مخلوق نے نہیں ویکھیا ہن جڑی گل کرن لگا علی حسن پتر ایتھے ٹھنڈ پہ جائے گی اس گل تے جے توجہ میرے ول ہوئی حضرت بی بی آمینہ طاہرہ فرماندیاں نے پھر ایک بدل آ گیا بدل چوں مختلف آوازاں میرے چند نو غائب کر دیتا گیا کسے نے آکھیا اینو زمیناں آسماناں دی سیر کراؤ سمندراں تے خشکیاں دی سیر کراؤ تاکہ ساری مخلوق انو جان لوے علامہ خرکوشی نے شرف المصطفیٰ وچ اے بھی لکھیا کہن والے نے آکھیا جناب آدم دیاں صفوتاں لے لو جناب نوح دیاں رکتاں لے لو ابراہیم دیاں خلتاں لے لو اسماعیل دیاں لسانی زبانی فصاحتاں لے لو حضرت جناب داود دے خوش الہانی لے لو حضرت سلیمان پیغمبر دا انداز شاہانہ لے لو حضرت ایوب دا صبر لے لو حضرت یونس دی اطاعت فرما برداری لے لو حضرت یوسف دا حسن و جمال لے لو حضرت یعقوب دیاں بشارتاں لے لو حضرت جناب یحییٰ دا زہد و تقوی لے لو حضرت عیسیٰ دا کرم تے مسیحائی لے لو ساریاں شاناں اکٹھیاں کر کے گلدستہ بنا کے محبت دی فطرت تے گلدان اچ سجا دیو تاکہ جیڑا ویکھے پہلی نظر مار کے آکھے حسن یوسف دم عیسیٰ یدے بیزاداری آنچے خوباں ہما دارند تو تنہا داری جیڑا ویکھے دل دین تو بغیر ایک کہن تو بغیر نہ جائے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا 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 جنہاں سواد آیا وہ بندے بولن جنہاں نہیں آیا انہاں اپاں بغیر سواد تو جان نہیں دینا جے میں نواں کلام ایک اور لکھ کے لے آندا ہے پہلے آ مکمل کر لئیے ذرا شب میلاد آئی ہے شب خدا کے حکم پر فرشوں کو عرشوں کو فرشتوں نے محبت سے سجایا ہے شب میں سجا کر حور و غلمان ظہیر احمد جنت کو نئی دلہن بنایا ہے نعرہ مار کے شب میں چوم کے کبھو اگلی تقریر کریے شب میلاد آئی ہے
حضرت بی بی آمینہ طاہرہ فرماندیاں نے پھر میں ویکھیا آباد رہیے اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے کہندیاں نے میرے لال نو واپس لے آ کے رکھیا گیا 3 موتی دیاں در یاقوت دیاں در و یاقوت دیاں چابیاں میرے بچے دے ہاتھ وچ نے سفید رنگ دیاں تے کوئی کہن والا پکار کے کہہ رہے ہیں ماشاء اللہ قد قبض محمد علیہ الصلاۃ والسلام علی مفاتیح النصر و مفاتیح الریح و مفاتیح النبوہ اج دی رات اللہ دے حکم نال مصطفی کریم نے اللہ دی اجازت نال ہواواں دیاں چابیاں تے بھی قبضہ فرما لیا ہے نبوت و نصرت دیاں کنجیاں تے بھی قبضہ فرما لیا ہے قاری شاہ زیب ظہیری قادری اتاری سر اٹھا پتر طالب ساڈا ہے مرید امیر اہل سنت ہے انشاءاللہ پاویں ادھروں دی جا پاویں ادھروں دی جا منزل ساڈی بغداد شریف ہے اور سنیو مصطفیٰ دا میلاد سنن واسطے آن والے ہو تسی ہزاراں تقریراں میلاد مصطفیٰ تے سنیاں ہون گیاں پر اج جڑی میں گل لب کے لے آندی ہے تسی زندگی چ پہلے واری سننی ہے ملا علی قاری دا مجموعہ رسائل پرپل اینڈ بلیک کلر دی بک مجموعہ رسائل ملا علی قاری مکتبۃ المعروفیہ کوئٹہ پاکستان دا چھاپا کل جلداں 8 کتاب ویکھ کے سینہ ٹھر جاندا ہے جلد نمبر 5 صفحہ نمبر 421 جس برتن وچ رواج سی جویں فیڈر وچ پہلی خوراک بچے نو دتی جاندی ہے چھوٹے جے فیڈر وچ چھوٹا جہا برتن ہوندا سی مٹی دا بنیا جہدے وچ بچے نو پہلی خوراک دتی جاندی سی حافظ صاحب اما آمینہ فرماندیاں نے برتن ڈگ کے ٹوٹ گیا جدوں میں انج کر کے پہلو وچ ویکھیا نا تے پتہ کی منظر ویکھیا واہو و یمس ابہامہ یشخب لبنا میرے بیٹے محمد نے انگوٹھا منہ چ پایا ہے میں انگوٹھا کڈ کے ویکھیا محمد دے انگوٹھے وچ دودھ دی نہر پئی وگدی ہے اے بندے کہن گے انگوٹھیاں چ دودھ کتھوں آ گیا ظہیر شاہ اکھ چکھ پا کے کہندا ہے او تینوں اللہ دی قدرت تے یقین نہیں جیڑا رب اوے ماں دی چھاتی چ دودھ دا چشمہ پیدا کرن تے قادر ہے بچے دے انگوٹھے چ نہیں پیدا کر سکدا نعرہ لگاؤ بیٹے نعرہ لگاؤ یار سارے مرحبا جڑے ہاتھ چک سکتے نے چنڈے بنا کے چک کے کبو مرحبا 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 ویکھ لو گلے دے صاحب نال نہ میں کنجوسی کیتی تے نہ وسیم قادری صاحب نے کنجوسی کیتی ہے تے تسی اجے بھی قائد اعظم بن کے بہنا نہیں چھڑیا میں ہن آخر تے کلام پڑھن لگا میں امید کرنا کہ تسی سارے میرے نال رل کے پڑھو گے آخری گل کر لئیے اور چلو حافظ محمد عدنان صاحب جنہاں نے فرمائش کیتی ہے راضی ہو جان گے یہ روایت انہاں دے نام کرن لگے ہیں توجہ ہے ساریاں دی حضرت عبدالمطلب گئے سن طواف خانہ کعبہ کرن واسطے اچھا پیغام بھیجیا گیا تواڈے گھر بہار آئی ہے آنگن چ پھول کھلے آئے حضرت عبداللہ نو اللہ پاک نے چند نالو سونا پتر دیتا ہے جناب عبدالمطلب آئے کلیجے اللہ کے پہلے چومے پیار کیتا پھر جن نے دیتا سی نا او دے کر لے گئے طبقات ابن سعد وچ موجود ہے اس دادے نو کنے چاہ چڑھے ہون گے یار جدا پری جوانی چ پتر چلا گیا پردیس چ چلا گیا تے اللہ نے
ਉਹਨੂੰ ਰੰਗ ਲਾ ਦਿੱਤੇ, ਭਾਗ ਲਾ ਦਿੱਤੇ, ਉਹਦੀ ਡੈਥ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਨੂੰ ਪੁੱਤਰ ਦੇ ਦਿੱਤਾ, ਉਹਦਾ ਨਾਮ ਜ਼ਿੰਦਾ ਕਰ ਦਿੱਤਾ। ਔਰ ਨਾਮ ਵੀ ਕੋਈ ਐਸਾ ਵੈਸਾ ਜ਼ਿੰਦਾ ਕਰ ਦਿੱਤਾ ਯਾਰ ਕਿ ਲਹਿੰਦੇ ਚੜ੍ਹਦੇ ਧੁੰਮਾਂ ਮਚਾ ਦਿੱਤੀਆਂ। ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਆ ਗਏ ਖਾਨਾ ਕਾਬਾ ਸ਼ਰੀਫ ਚ, ਯਸ਼ਕੁਰੂ ਲਹੂ, ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕੀਤਾ। ਤੇ ਪਤਾ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਅਲਹਮਦੁਲਿल्लाहिल्लज़ी आतानी हादल गुलाम तय्यब अल अरदान। अल्लाह दा शुक्र है, तमाम तारीफां ओदे वास्ते जिन्हें मैनू है बच्चा अता कीता, पाक आस्तीना वाला। ते मत्था चुम के हुजूर दे होंटां ते होंठ रख के रो के कहते ने, कद सादा फिल महदी, कद सादा फिल महदी अलल गिलमान। ये बच्चा ते मैनू पंघूड़े विच ही बच्चियां दा सरदार पिया लगदा है। उईदुहु बिल बैति दिल अरकान। इस बच्चे नू मैं रुकना वाले अल्लाह दे घर दी पनाह विच देना वा, सदके जावां। यानी नबी पाक अलैहि सलाम दे मीलाद तो बाद पुत्र, जिते जिते साडे मुरीद बैठे पुत्र सुनो, सानू ते इहो जिहियां तकरीरां आउंदियां ने। बाबा अब्दुल मुत्तलिब ने ये जिहड़े शेर पढ़े ने, इन्हां नू बुनियाद बना के कह रहे हैं, हुजूर दे मीलाद तो बाद सरकार दी सब तो पहली नात सरकार दे दादा अब्दुल मुत्तलिब ने पेश कीती है। लो जी, मीलाद शरीफ का महीना आ गया, झंडे भी लगणगे, झंडियां भी लगणगियां। बिल भावें 50,000 की बजाय लाख भेज दिओ, कोई गल नहीं, मुहम्मद दा मीलाद ते नहीं ना रुकना। ते मैं तर्जमानी की है, इम्तियाज पुत्र पढ़ दईए, पढ़ोगे मेरे नाल। सज गए वेड़े, सज गए वेड़े, बाजार सज गए, साडे नबी दा मीलाद आया। सज गए वेड़े, सज गए वेड़े, बाजार सज गए, साडे नबी दा। सज गए वेड़े, बाजार सज गए, सज गए वेड़े, बाजार सज गए, साडे नबी दा मीलाद आया। मस्जिदां सजियां, मस्जिदां सजियां जी, मस्जिदां सजियां, मीनार सज गए, साडे नबी दा। इधर कादरी साहब की वीडियो बन रही है, इधर किरामन कातिबीन की बन रही है। ए फेसबुक ते चलनी है, ए मैदाने हशर च चलनी है। सज गईयां हाँ मस्जिदां सजियां, मीनार सज गए, साडे नबी दा। कोठियां सजियां, कुलियां भी सजियां, कोठियां सजियां, कुलियां। क्योंकि मेरा नबी सिर्फ बंगलियां वालियां दा ही नबी नहीं ना, कुलियां वालियां दा भी तो मेरा ही नबी है ना। कोठियां सजियां, कुलियां भी सजियां, चौक चौराहे ते गलियां भी सजियां, अल्लाह दे वलियां दे दरबार सज गए, साडे